دعا تو پہلے تمامی احباب جتنے بھی قرب و جوار تو این تمام دا شکریہ مریدین اپنی محبت جانن وسیب دا خاص طور دے شکریہ کہ تساں ساڈے تے آئے وے سٹیج دے موجود جتنے عمائدین علاقہ سادات کرام جتنے احباب موجود ہیں تمام دل دیا دا گہرائیاں تو شکریہ ادا کرنے ہیں کہ تساں دعا کر کے ویسو کہ اللہ تبارک و تعالی ساکو ہی مشن تے گامزن فرماوے کہ اللہ تبارک و تعالی سارے ادارے کو دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے اللہ تبارک و تعالی اسا ساریاں کو نبی رحمت لجپال آقا دا سچا پکا عاشق دے غلام بنان دی توفیق عطا فرماوے اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد مبارک صلی علیہ یا قاضی الحاجات و یا خافی المہمات و یا دافی البلیات و یا حل المشکلات غسنی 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 یا الہی انکا علی کل شیء قدیر یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننا فی بحر ہم مغرق خذ یدی سہل لنا اشقالنا قلت حیلتی انت وسیلتی ادرکنی یا رسول اللہ ادرکنی یا حبیب اللہ میرے مولا اس سونی اعلیٰ پاکیزہ عرفہ محفل اپنی پاک و بلند بارگاہ دے اندر قبول و منظور فرماؤ جو باز و نصیحت ذکر اذکار لنگر دا انتظام اہتمام خرچ خراجات کی تھا گیا قبول و منظور فرماؤ سارے دا ثواب حضور علیہ السلام دے دربار در بار گوہر بار دے اندر ہدیتاً توفتاً نظرانتاً عقیدتاً پیش کرنے قبول فرماؤ آقا دے تو فعل حضور دی تمامی امت مرحومہ آدم علی نبینا سرکار تو گن کے ہوں تک جو مرد عورت مسلمان صحابہ کرام تابعین تبع تابعین ازواج مصطفیٰ بنات مصطفیٰ جمیع امت مسلمات مومنین مومنات مسلمین مسلمات صالحین صالحات عابدین عابدات تمام دلوں کو پیش کرنے قبول و منظور فرماؤ خصوصاً بالخصوص سارے انتظام و اہتمام دا سارا ثواب میرے ڈاڈا جان حضور قبلہ پیر سید مشتاق احمد گیلانی رحمت اللہ تعالیٰ علیہ دلوں کو پیش کریں میرے والد گرامی حضور قبلہ پیر سید زاہد حسین گیلانی رحمت اللہ تعالیٰ علیہ دلوں کو پیش کرنے قبول و منظور فرماؤ پھر مولا بزرگ دے درجات بلند فرماؤ انہوں نے فیضان صبح قیامت تک جاری و ساری راوی مالک کائنات جتنے احباب آئے بیٹھے تو ہر بندے دا نہ جان دیو ہر بندے دا ہاں جان دیو ان دل دے اندر جو نیک دعا نیک خواہش نیک آرزو شرف قبولیت عطا فرماؤ بے روزگاروں کو حلال رزق بیماروں کو شفا بے اولادوں کو نیک نرینہ صالح لمبی زندگی علی اولاد عطا فرماؤ جنہوں کو اولاد دیتی ہوئے والدین دا فرما بردار بناؤ خالق کائنات سارے دامن دے اندر کچھ نہیں لیکن جنہوں دے دامن نالے لوگ وابستہ ہیں وہ کچھ عطا کر سکتے ہیں تو کو اپنے پیارے بندیاں دا واسطہ ہے جو بھی نیک حاجات کے ان کی شرف قبولیت عطا فرمائے انہیں سفر کرنے خالق کائنات سفر دے تمام منزلہ آسانوں میں جنہ لوگاں دعاؤں واسطے فردن آکے مالک کائنات ساریاں دی دعاؤں کو اپنی پاک و بلند بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے مالک کل سارے گھرانیاں دی حفاظت فرماؤ چار دیواری دی حفاظت فرماؤ مال جان دی حفاظت فرماؤ عزت آبرو دی حفاظت فرماؤ مولا سن سب کو لوگ کم کرواؤ جنہوں نال تساں راضی حضور علیہ السلام بھی راضی ہو میں انہاں کا مت بچاؤ جن نال تواڈی ناراضگی ہوئے حضور علیہ السلام دی ناراضگی ہوئے میرا مولا جو منگائے وہ بھی عطا فرماؤ جو نہیں منگ سکی اساں ساریاں واسطے بہتر ہوئے اپنی رحمت نال عطا فرماؤ اساں سب دی زندگی اسلام تے گزرے خاتمہ ایمان تے ہوئے مرد وقت کلمہ طیبہ نصیب تھی ہوئے خالق کائناتی پروگرام دے اندر جتنے احباب نے جیڑے انداز نال بھی تعاون کیتے سیکورٹی والے احباب مدرسے دے طلباء انتظامیہ لنگر پکاون والے ساریاں دے حال تے کرم تے رحم فرماؤ میرے مولا تمام دے دعاؤں کو اپنی پاک بارگاہ دے اندر مستجاب فرماؤ اللہم انا نسألک ایمانا کاملا علما نافعا رزقا طیبا وواسعا وعملا متقبلا وشفاء من کل داء الہی بحق بنی فاطمہ کے برقول ایمان کنی خاتمہ اگر دعوت امرت کنی ور قبول منو دست و دامان آل رسول صلی اللہ تعالی علی خیر خلقہ و نور عرشہ و زینت فرشہ و قاسم رزقہ محمد و آلہ و صحابہ اجمعین آمین برحمتک یا ارحم الراحمین آپ دعا فرمائیں اللہم آمین
اللہم آمین جو پریشان حال ہیں سب نے پریشان اللہم آمین بیمار شفا کاملہ عاجلہ نصیب اللہم جو بے اولاد نیک نرینہ صالح اولاد جو مقروض ہیں قرض دور فرماؤ یا الہ العالمین اس سب کو صراط مستقیم لے چلن دی توفیق اللہم آمین نماز پنج گانا با جماعت پڑھن دی توفیق اللہم آمین یا الہ العالمین سارے لیل و نہار پاک فرمائے مالک مولا اپنا خاص کرم فرماؤ خاص جمی پریشانیاں دور فرماؤ جمی دل دنے کی ارادے پورے الہی خیر گردانی بحق شاہ جیلانی وصلی اللہ تعالی علی خیر خلقہ و نور عرشہ محمد اجمعین.